العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين وجعل فيها رواسي من فوقها وبارك فيها وجعل فيها رواسي من فوقها وبارك فيها أقواتها في 4 أيام سواء للسائلين ثم استوى إلى السماء وهي دخان وقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا آتينا طائعين کر غور تو ہتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے میں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا بد ہر ایک نے مرنا ضرور ہے مختصر حمد و صلاة تو بعد خراج تحسین دے مستحق نے او والدین کہ جنہ دے بچیاں نے قرآن کریم نو حفظ کیتا ہے اور اس تو بھی زیادہ خراج تحسین دے مستحق نے وہ اساتذہ کرام کہ جنہوں نے اس بچیاں سے محنت کی تھی اور اس تو بھی زیادہ خراج تحسین دے مستحق نے وہ بچے جنہ کتاب اللہ نو اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے اللہ پاک انہوں نے مستقبل دے اچھے عالم دین بنائے قرآن کریم دی فضیلت دے حوالے نال تسی بڑا ہی مدلل بیان سوات فرما چکے ہو میں بھی اپنی گفتگو دے دوران کوشش کراں گا کہ قرآن کریم دی عظمت دے حوالے نال کچھ باتاں تواڈے نال کراں لیکن اس تو پہلا
میں ایک اور بات وال تساں دوستاں دی توجہ دلانا چاہوں. اللہ دی زمین تے سب تو پہلے نبی، سب تو پہلے پیغمبر اور سب تو پہلے جڑے انسان آئے انہاں دا نام سی سیدنا حضرت آدم علیہ السلام. جدوں یہ گل کری دیئے ادو ناڑی ذہن اندر یہ سوال بھی پیدا ہوتا ہے کہ سب تو پہلے آدمی تے حضرت آدم سن تے حضرت آدم تو پہلے پھر کی سی. تو میں چاہنا کہ میں تو انہوں پہلے یہ بھی ذکر کراں کہ جدوں انسان نہیں سن ادو کی سی، جدوں ایک کائنات نہیں سی ادو کی سی. جدو اس کائنات اندر کچھ بھی موجود نہیں سی ادو ایک ذات موجود سی اور وہ اللہ سبحانہ و تعالی دی ذات. ایسی ذات جڑی ہے بھی پہلے بھی سی اج بھی یہ اور جدو کوئی بھی نہیں ہوئے گا ادو بھی ادی ذات ہوئے گی. کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. پھر اللہ پاک نے سارے جہان رنگ و بونو 5 ادوارہ اندر بڑھایا. سب تو پہلے زمین بڑھائی، پھر آسمان بڑھائے، پھر زمین کے اندر پہاڑ گاڑے، پھر اللہ پاک اپنے عرش تے مستوی ہوئے، پھر اس تو بعد قلم بڑھایا، تقدیرہ لکھیاں، پھر اس تو بعد انسانہ تو علاوہ باقی تمام مخلوقات نو بڑھایا تے پھر سب تو اینڈ تے اللہ نے حضرت انسان نو بڑھایا. اے تے قرآن کریم اور حدیث دیاں گلاں نے تے انگریز اور سائنسدان اپنیاں نمیاں گلاں سنا دے. وہ کہندے نے جو ایک بہت بڑا دھماکہ ہویا، اس دھماکے نو وہ بگ بینگ دا نام دین دین. اس دھماکے نالے ساری کائنات خود بخود مارز وجود اندر آ گئی. آسمان دا سورج جا رہا ہے، چند آ رہا ہے، سردی جا رہی ہے، گرمی آ رہی ہے، ٹھنڈیاں ہواواں جا رہی ہیں، تتیاں آ رہی ہیں، روشنی جا رہی ہے، اندھیرا آ رہا ہے، انسان پیدا ہوئی جا رہے ہیں، انسان مری جا رہے ہیں. سارا کچھ اپنے آپ تے نہیں نہ ہو سکتا، کوئی ہے صحیح جڑا ایک کر رہا ہے. تو آئیے قرآن و حدیث دی روشنی کے اندر دیکھئے کہ اس سارا جہان رنگ و بو ایویں بڑھ گیا یا کسی بنان والے نے بنایا. ذرا غور کرنا، توجہ کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریاں نو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گھر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا هو اللہ الذی خلق السماوات والارض فی 6 ایام وکان عرشہ علی الماء لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا. فرمایا کائنات دے لوگو اللہ ذات ہے جس ذات نے زمین و آسمان 6 دنوں دے اندر بڑھایا.
اور زمین و آسمان تو پہلا کی سی فرمایا وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ اللہ پاک دا عرش پانی اتے موجود سی، یعنی سب تو پہلا پانی دیتے اللہ پاک دا عرش سی۔ پھر اللہ پاک نے زمین بڑھایا کنے دنہ دے اندر، 2 دنہ دے اندر۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قُلْ أَإِنَّكُمْ لَتَكْفُرُونَ بِالَّذِي خَلَقَ الْأَرْضَ فِي يَوْمَيْنِ وَتَجْعَلُونَ لَهُ أَنْدَادًا ذَلِكَ رَبُّ الْعَالَمِينَ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر انہا لوگاں نو کہہ دیو اَتَكْفُرُونَ بِالَّذِي خَلَقَ الْأَرْضَ کیا تسی اس اللہ دی ذات دا کفر کر دیو، اس اللہ دی ذات دا انکار کر دیو۔ خَلَقَ الْأَرْضَ فِي يَوْمَيْنِ جن زمین نو 2 دنہ دے اندر بڑھایا، اتنی وسیع و عریض زمین نو جس مالک نے 2 دنہ دے اندر تخلیق فرمایا، اور اگے فرمایا وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ مِن فَوْقِهَا وَبَارَكَ فِيهَا وَقَدَّرَ فِيهَا أَقْوَاتَهَا فِي 4 أَيَّامٍ۔ پھر اللہ پاک نے زمین اندر پہاڑ گاڑ دیتے، زمین جدو بڑھ گئی تے زمین لڑکھڑان لگ پئی، زمین متزلزل ہو گئی، زمین جڑیو تھر تھراہٹ والی بڑھ گئی۔ اللہ پاک نے زمین مضبوط کر نواز دے، زمین اندر پہاڑاں دے کل لگا دیتے، پہاڑاں نو اللہ پاک نے زمین اندر لگایا۔ یہ سارے کام 4 دنہ دے اندر فرمائے۔ اللہ میں قربان جاواں 4 دنہ دے اندر زمین بھی بن گئے، آسمان بھی بن گئے تے پہاڑ بھی بن گئے۔ اور تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا اللہ الذی خلق السماوات والارض وما بینہما فی 6 ایام ثم استوى علی العرش ثم استوى علی العرش ما لکم من دونہ من ولی ولا شفیع افلا تتذکرون۔ اللہ میں قربان جاواں فرمایا اللہ دی ذات تو ذات ہے جن زمین و آسمان اور اندر جو کچھ موجود ہے سارا کچھ 6 دنہ دے اندر بنایا۔ پتہ لگا زمین بھی، آسمان بھی، پہاڑ بھی اور باقی ساری چیزاں جو زمین اندر نے اللہ پاک نے ٹوٹل 6 دنہ دے اندر اس سارے جہان رنگ و بون بنایا۔ اللہ جدو سارا کچھ بن گیا پھر اللہ پاک نے کی بنایا۔ صحیح البخاری اندر آندہ ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے اول ما خلق اللہ القلم او کما قال، فرمایا اللہ پاک نے زمین و آسمان دی تخلیق تو بعد سب تو پہلے جڑی شے نو بنایا او دا نام قلم ہے۔ اللہ پاک نے قلم نو بنایا، قلم نو بناؤں تو بعد اللہ پاک نے قلم نو حکم دیتا او کتب لکھنا شروع کر دے۔ قلم نے لکھنا شروع کر دیتا، قیامت دیاں کمدہ تک جو کچھ ہونا سی، جد نڑ ہونا سی، جویں ہونا سی، وہ سب کچھ اللہ پاک دی جناب دے حکم دے نڑ قلم نے تقدیرہ لکھ دیتیاں۔ اللہ میں قربان جاواں، لہذا زمین و آسمان بھی بڑھ گئے، قلم بھی بڑھ گئی، تقدیرہ بھی بڑھ گئیاں۔ اور بخاری شریف دی اگلی روایت تے غور کرنا، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، انج اللہ دے پیغمبر نے میرے بازو تو پکڑیا، انج ہاتھ تو پکڑیا اور پکڑ کے فرمایا، ابو ہریرہ ہفتے والے دن اللہ پاک نے مٹی کو بنایا، اتوار والے دن اللہ پاک نے پہاڑاں کو بنایا، سوموار والے دن اللہ پاک نے درختاں کو بنایا، منگل والے دن اللہ پاک نے بیماریاں نو بنایا، بدھ والے دن اللہ پاک نے نور نو بنایا، جمعرات والے دن اللہ پاک نے چوپایاں نو بنایا، تے جمعے والے دن نماز عصر تو بعد اللہ پاک نے جناب آدم نو بنایا ہے۔ ساری مخلوق نو بنان تو بعد اینڈ تے بندے نو بنایا، پر شان سب تو زیادہ عطا کیتا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات زی وقار غور کر دے جانا دراؤ، سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ پاک نے نماز عصر تو بعد جمعے والے دن بنایا، تے بنایا کیویں اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک فرما دینے اللہ پاک نے پوری زمین تو مٹی نو کٹھا کیتا، تھوڑی تھوڑی مٹی ہر تھام تو لئی، تھوڑی تھوڑی مٹی ہر جگہ تو لئی، تھوڑی جی مٹی ایتوں لے لئی، تھوڑی جی مٹی اتھوں لے لئی، پوری زمین تو اللہ پاک نے مٹی نو جمع فرمایا، تھوڑی تھوڑی مٹی لے کے اللہ پاک نے اس مٹی نو بولیا، اسے واسطے نبی پاک فرما دینے آدم دی اولاد دیاں شکلاں مختلف نے، آدم دی اولاد دیاں عقلاں مختلف نے، آدم دی اولاد دے بولنے تے انداز مختلف نے، کوئی رنگ دا کالا ہے، کوئی رنگ دا گورا ہے، کوئی اونچے قد والا ہے، کوئی پست قد والا ہے، کوئی سونی آواز والا ہے، کوئی دھیمی آواز والا ہے نا، ہاتھ لایا نیڑے ہون کئی تے کئی ہندے تبے تو کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے تے کئی بہتے ہی کرما والے نے، ہتے سونا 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 ہے، ہتے کنا دے چنئی والے نے، ہتے لسیب دین نو مل دی نہیں، کئیاں کتے بھی دودھی پاڑے نے، ہتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نے، مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اللہ اللہ میں قربان جاواں، کتے چیرے چوچو کر دے، ہر ویلے ہسدا رہندا ہے، کتے چیرے چوچو کر دے نے، کتے رنگی رہندے اڈے نے، کئی پیری وچ جوان دسن، کئی وچ جوانی بڈے نے، کتے حکم چلان دے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھڈے نے، کتے رکشے جو کے پیسے نہیں، تے کئی چاڑی جہادی اڈے نے، مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، قال اللہ تعالی اللہ الذی خلق السماوات والارض وما بینہما فی ستۃ ایام ثم استوى علی العرش ما لکم من دونہ من ولی ولا شفیع افلا تتذکرون۔ شان رب العالمین حضرت مولانا قاری بنیامین
اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے پوری زمین تو مٹی نو جمع کیتا اور بعد مفسرین فرماندے نے جدو فرشتہ مٹی لین آیا نا تھوڑی جی مٹی اتھوں لئی تھوڑی جی مٹی اتھوں لئی تے زمین نے رونا شروع کر دیتا زمین نے واویلا کرنا شروع کر دیتا اے فرشتیا میرے تو میرا وجود جدا نہ کر میرے تو میرا حصہ الگ نہ کر تے اللہ پاک نے مٹی نال وعدہ کیتا نہیں مٹی پریشان نہ ہو میں تیرا رب تیرا وعدہ کرنا وا جتھوں مٹی لواں گا جدو ابن آدم مر جائے گا واپس اتھی پہنچا دیواں گا واپس اسے جگہ تے پہنچا دیواں گا ایک ہی بجائے جدو کو بندہ مر جاندے او دی قبر اتھی بن دیئے جتھوں دی مٹی ہوندی ہے نا اے جننے بندے بیٹھے مٹی بیٹھے اے میرے سمیت جننے آتا بیٹھے سارے مٹی دیاں ٹھیلیاں بیٹھے سارے مٹی دے ٹھیلے بیٹھے اللہ اللہ میں قربان جاوا او کانو پھر نائیں یار چھاتی کٹ کے تینو کیڑیاں نے کھانا وڈ وڈ کے مٹی دا کھڈاونا تے مٹی بیچی آنا ہے کچھ دن دا تو بندے پر آنا ہے اللہ اللہ میں قربان جاوا توجہ کرنا درا اللہ پاک نے اس مٹی نو اپنے ہاتھ نڑ گویا ان جو گو کے بنا دیتا یہ مٹی دی جدو ہاتھ ماری گئے تے مٹی وچوں کھڑکن دی آواز آوے کھڑکن والی مٹی بن گئی اللہ اللہ میں قربان جاواں پھر اللہ پاک نے اس مٹی تو جناب آدم دا پتلا بنایا کڈا عجیب منظر ہوئے گا نا نبی پاک فرماتے نے اللہ پاک نے فرمایا خلقت بیدیا خلقت بیدیا اے ابن آدم میں تینوں اپنے ہاتھ نل بنایا ہے اے انسانہ میں تینوں اپنے ہاتھ نل بنایا ہے امدادہ تے کرنا رب دا تے میرا تیرا رشتہ کڈا پکائے انسانہ تیرا تے تیرے رب دا تعلق کتنا پکائے تیرا تے تیرے مالک دا پسندر پیار کڈا گوڑائے تے تو بے وفائیں جو رب دا در چھڑ کے جگہ جگہ تکے کھاندہ پھرنا ہے نا اللہ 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 نبی پاک فرما دینے اللہ پاک نے اپنے ہاتھ نال جناب آدم علیہ السلام تراشیا وہ کڈا عجیب سما ہوئے گا جدو اللہ پاک انسان دا نک بنا دے ہونگے انسان دے ہون تراش دے ہونگے انسان دے کن بنا دے ہونگے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے پورا انسان بنایا حضرت آدم علیہ السلام دا وجود بنا کے اللہ پاک نے رکھ دیتا جناب دے کو مقام تے 60 فٹ لمبا قد بنایا 60 ہاتھ لمبا قد دے اللہ پاک نے جناب آدم علیہ السلام دا بنایا تے بنا کے 40 دنوں تک اللہ پاک نے جناب آدم دا وجود تے پتلا ایک مقام تے رکھ دیتا ابلیس کوڑوں دی ننگ دائے ویخ دائے تے حیران ہوندا ہے آخر اللہ پاک نے کی بنایا پہ ہے جے اللہ پاک نے دیتے مینوں ڈیوٹی لگا دیتی نا میں دنر بڑا سخت سلوک کرانگا اللہ اللہ میں قربان جاواں ادھر جناب آدم علیہ السلام دا وجود بڑے آتے ہیں 40 دنوں باپ رکھے آتے ہیں ادھر اللہ پاک نے فرشتیاں دی ایک کانفرنس بلا لئیے سارے فرشتیاں نو اللہ پاک نے جمع فرمایا ہے تمام ملائک نو اللہ پاک نے جمع فرما کے کیا بلکہ میں انج کہاں اللہ پاک نے سارے فرشتیاں نو جمع کر کے فرشتیاں دے اندر اللہ پاک نے انسان دی عظمت نو بیان فرمایا انسان دے مقام نو بیان فرمایا اللہ فرماتے نے انی جاعل فی الارض خلیفہ قالوا وتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح
نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون۔ اللہ میں قربان جاوا، اللہ پاک نے فرشتیاں جمع کر کے فرمایا انی جاعل فی الارض خلیفہ، میں زمین میں نائب بنانا چاہتا ہوں، میں زمین میں خلیفہ بنانا چاہتا ہوں۔ فرمایا میں زمین تے خلیفہ بنانا ہے، کندہ کیوں بھئی پتہ کسے نو؟ اللہ نے آکھیا میں زمین تے خلیفہ بنانا چاہنا، کیدہ خلیفہ؟ کیوں بھئی کو بندہ دا سکتا ہے؟ کیوں بھئی کسی نے پتہ ہو؟ اللہ نے جو آکھیا بھی میں خلیفہ بنانا ہے، نیب بنانا، کندہ خلیفہ، کندہ نیب؟ میں چاہنا بھی تاڑے جو کو بندہ جواب دے وے اس گالنا، پھر مسئلہ سمجھ آئے گا ہے اپنا کندہ اللہ دا ہاں میں چاہتا سا بھی آ گال آوے، اللہ نے نہیں آکھیا کہ میں اپنا خلیفہ بنانا ہے، اللہ نے یہ نہیں کہا کہ میں اپنا نائب بنانا چاہتا ہوں، کیوں؟ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد لیس کمثلہ شیء، اللہ دا کوئی نائب نہیں، اللہ دا کوئی خلیفہ نہیں، اللہ دا کوئی سانجی نہیں، اللہ جیسا کوئی نہیں، یہ بندہ بندے کا خلیفہ۔ اللہ میں قربان جاوا، فرمایا انی جاعل فی الارض خلیفہ۔ ایک گل میں تانوں دسدا شاید تانوں یاد نہ رہندی، تہاڈے کولوں پوچھیے تانوں پورے جلسے دے وچوں اے گل یاد رہ گئی، یہ عقیدہ پکا کے لے جاؤ نا، اللہ نے اپنا نائب نہیں بنایا، اللہ نے اپنا خلیفہ نہیں بنایا، بلکہ اللہ پاک نے بندہ بندے دا خلیفہ بنایا۔ آدم جان گے اللہ شیس آ جان گے، شیس جان گے ادریس آ جان گے، ادریس جان گے نوح آ جان گے، نوح جان گے ابراہیم آ جان گے، ابراہیم جان گے تے موسیٰ عیسیٰ جان گے۔ اللہ بندہ بندے دا خلیفہ، عادی جان گے سمودی جناب آ جان گے، سمودی جان گے تے سدومی آ جان گے، سدومی جان گے تے بنی اسرائیلی آ جان گے، بنی اسرائیلی جان گے تے امت محمدی آ جائے گی۔ یعنی بندہ بندے دا خلیفہ، بندہ بندے دا نائب میں پیدا کرنا چاہنا۔ اللہ اکبر، اللہ فرشتے کو کہندے نے اللہ سنیا اے جتے تو اپنی عبادت تے تقدیس واسطے بنانا چاہنا ہے تے پھر لوڑ کوئی نہیں، یہ دنیا تے فساد بڑا کرے گا، دنگا بڑا کرے گا، اسی ہے نا تیری عبادت کرنے واسطے۔ اللہ پاک فرماتے نے انی اعلم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے، میں تانوں بلایا اس واسطے نہیں۔ تسی میں جو یہ مشورہ دیو کہ بندہ نہیں بننا چاہیے، اللہ جی پھر تسی سانوں کا تو بلایا ہے۔ فرمایا میں تواڈے کول ایک وعدہ لینا چاہنا، میں تانوں ایک حکم دینا چاہنا جی۔ اللہ جی کی حکم ہے؟ فرمایا فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ، میں تانوں تاں بنایا جدوں میں بنا لواں نا آدم دے اندر میں اپنی روح ڈال دے ماں، وہ تو تجھے سارے آدم کے سجدہ کرنا ہے، بس میں تنوی دسنواتے بلایا جی ٹھیک ہو گیا۔ اللہ رب العزت نے جناب آدم علیہ السلام دے وجود نو سامنے رکھیا، وہ جندر اللہ پاک یہ روح نو ڈالیا، اپنی روح نو ڈالیا۔ روح کی نو کہندے نے کل روح من امر ربی، روح اللہ دا اذن ہے، روح اللہ دا حکم ہے، روح اللہ دا آرڈر ہے۔ اللہ پاک نے جناب آدم دندر روح ڈالی تے حضرت آدم زندہ ہو گئے، تے جدو جناب آدم زندہ ہوئے نا تے زندہ ہو دیا رہا سب تو پہلا کام جناب آدم نے پلا کیڑا کیتا۔ سیدنا حضرت آدم علیہ السلام نے زندہ ہو دیا نال سب تو پہلا نچ ماری، چھینک آئی جناب آدم نو۔ حضرت آدم نے چھینک لئی تے چھینک لے کے فرما دینے الحمدللہ الحمدللہ۔ لہذا پتہ لگا انسان فطری طور تے اللہ دا شکر گزارے، انسان فطری طور تے اللہ دا شکر گزارے۔ یہ تے دنیا دے روڑیاں نے سانو رب تو دور کر دیتا ہے، آر اپنے
رب وال لوٹا زبان جدوں کھولے شکوا نہ کریا کر مالک دا تیری فطرت نہیں شکوا کرنا تیری فطرت نہیں تانے تیوڑا میں دینا بلکہ تیری فطرت دے وے زبان جدوں کھولنی ہے صبر کرنا ہے زبان جدوں کھولنی ہے شکر کرنا ہے زبان جدوں کھولنی ہے ذکر کرنا ہے دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا راز سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 نے قربان جاوا حضرت آدم نے چھینک لئی اور فرمایا الحمدللہ دیکھو اللہ پاک نے جواب اندر فرمایا یارحمک اللہ اللہ پاک نے فرمایا اللہ پاک نے فرمایا یارحمک اللہ آدم تیرے تے تیرے رب دیا رحمتاں ہومن ذرا اندازہ کردا جانا اللہ دا تے بندے دا پیار کڈا گوڑا ہے اللہ دا تے انسان دا تعلق کتنا گوڑا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں پھر اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا حضرت آدم علیہ السلام نو بنان تو بعد سب تو پہلا کام اللہ نے کیڑا کیتا ہے اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا ہے علم سکھو کیونکہ انسان سب تو پہلا علم سکھیا ہے انسان نے اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا کیڑا علم فرمایا وَعَلَّمَ آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا لہذا پتہ لگا سانو بھی علم سکھنا چاہیے سانو بھی علم دے قریب آنا چاہیے سانو بھی چاہیے سی پہلے علم حاصل کر گئے تے علم رب دے قرآن دا نام ہے علم نبی پاک دے فرمان دا نام ہے تے جے تسی آکھو نہیں جی انگلش بھی علم دا نام ہے تے جے انگلش بھی علم دا نام ہے تے انگریزاں دے جام دے بچے انگلش کیوں بول دینے اگر یہ علم ہے اوتھے رہن والے تے جڑے جناب وہ جمدے نے انہوں نے تے کوئی بھی نہیں سکھاندا سکول ایک دن بھی نہیں جانتے تو انگلش بول دے نے انگلش علم نہیں ہے علم رب کے قرآن کا نام ہے علم میرے پیغمبر کے فرمان کا نام ہے اللہ اللہ میں قربان جاواں یہ فنون ہے یہ بھی ضروری ہے حاصل کرنے چاہیے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ اللہ پاک نے جناب آدم علیہ السلام علم سکھایا کادا علم الاسماء چیزاں دے ناماں دا علم آدم انو سورج کہیں دینے آدم انو چاند کہیں دینے آدم انو ستارے کہیں دینے آدم میرے پیارے آدم اے جڑے نے انو درخت کہیں دینے آدم انو زمین کہیں دینے اللہ پاک نے چیزاں دے نام جناب آدم علیہ السلام نے سکھائے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے پھر فرمایا آدم آؤ سامنے فرشتے بیٹھے نے جاؤ فرشتیاں دے کول چلے جاؤ تے فرشتیاں نو جا کے سلام آکھیا جے اگو جو کہنو یاد کر لیا جے حضرت آدم علیہ السلام فرشتیاں دے کول گئے اور جا کے فرماتے نے السلام علیکم اللہ اللہ تے فرشتیاں کو جواب اندر کہتے نے وعلیکم السلام ورحمت اللہ حضرت آدم واپس آئے ہاں آدم کی بڑے ہو اللہ جی میں جا کے آکھیا السلام علیکم ورنہ کو آکھیا وعلیکم السلام ورحمت اللہ فرمایا آدم آج تو لگ کے تیری پشت ویچ جننے لوگ پیدا ہونگے سب دا سلام میں ہی بڑھا دیتا ہے سب نو سلام دا طریقہ ہی سکھا دیتا ہے یہ تو دو گلہ
गल्लां समझ अंदर आईयां। एक ते समझ अंदर आई, इंसान ने सब तो पहली जड़ी बोली बोली है वो अरबी बोली है। इंसान ने सब तो पहली जड़ी लुगत बोली है ना वो अरबी लुगत है। ते दूसरा ये भी समझ अंदर आया कि अल्लाह पाक ने सानू सलाम वाला बनाया है। मेरी ते तेरी कलाम तो पहले सलाम है। एक्सक्यूज मी ते बाप दी पैदावार है। हेलो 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 ते बाप दी पैदावार है। नमस्तू नमस्तू ते बाप दे रोले ने। सब तो पहला सलाम है, लिहाजा सलाम आम करना चाहिए है, सलाम आम कर देना चाहिए है। मेरे पैगंबर मदीने गए ते की आखिया अफशु सलाम, सलाम आम कर दियो। दो बंदे मिलो ते सलाम आखो, चार बंदे मिलो ते सलाम आखो, किसी नाल गल करो ते पहले सलाम आखो, जान लगो ते सलाम आखो। हत्ता के दो बंदे तुरे जाते हो दरमियान अंदर दीवार आ जाए, अगे कट्ठे हो जाओ ते सलाम आखो, अपने घर जाओ ते सलाम आखो, किसी और दे घर जाओ ते सलाम आखो, घरे जाओ घर वेला होवे ते फिर भी सलाम आखो। महबूबा वेले घर में सलाम कहण दा की फायदा? फरमाया खाली घर विच सलाम तुसी कह दोगे, जवाब अल्लाह दे फरिश्ते दे छड्डणगे। सलाम नू आम करो क्योंकि इंसान दा पहला तोहफा सलाम। पर इत्थे ते नवे तरीके निकले पे ने। कईयां ने अपने मजहब दी आड़ अंदर होर कुछ सिखिया है, सलाम छड़ के कोई होर तरीके अपनाए ने। किसी ने अपने किसी शय नू अगे रखिया, कोई गल करदा है, ये सारियां गल्लां छोड़ो, सलाम नू आम कर दियो। अल्लाह दी तौफीक अता फरमाए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तवज्जो करना कदरा तेजी गल मेरी समझ भी आ रही तुहानू कि नहीं आ रही? क्यों भाई जी गल मैं कर रहा मैं जरा नवीं नवीं गल्लां कर रहा ना। मैं चाहना भी कलियां पुरानियां नहीं, कोई नवीं गल्लां भी तुहाडे इल्म अंदर आन। क्योंकि साडा अजकल दा हाल है भी खतीब नवें तो नवां आउण डिया ते मौजू पुराने तो पुराने चली जाते हैं। गल्लां पुरानियां तो पुरानी। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्ना बातों का जिक्र पिया करना सैयदना हज़रत आदम अलैहिस्सलाम दे सामने अल्लाह पाक ने फरिश्तियां नूं इकट्ठियां कर दिता। फरमाया सजदा करो आदम दे अगे। सारियां सजदा कीता। ये समझ के नहीं करना कि असी आदम नूं सजदा पे करने आ, ये समझ के करना है असी अल्लाह दा हुक्म मानदे पे आ। अल्लाह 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 सारिया सजदा कीता इल्ला इबलीस। इबलीस ने इनकार कर दिता। अबा वस्तकबरा, तकब्बुर कीता ते इनकार कीता। अल्लाह पाक ने फरमाया फखरुज मिनहा फइन्नका रजीम, जा दफा हो जा, निकल जा, तेनू कर दिता गया है। इत्थों दुश्मनी शुरू हो गई इंसान दी ते शैतान दी। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। हजरत आदम चुके कल्ले सन। अल्लाह पाक ने जनाब आदम दी दाई पसली दे विचों बाई पसली दे विचों सैयदा हव्वा अलैहिर्रहमा नू पैदा कर दिता। मेरी तुहाडी मां जी अल्लाह पाक ने पैदा फरमाया। कल्ले जैसा ना दिल नहीं सी लगदा, सियाणे कहंदे ने इंशाअल्लाह कल्ला रुख भी ना होवे। अल्लाह पाक ने जनाब आदम अलैहिस्सलाम दी बाई पसली तो सैयदा हव्वा नू पैदा कर दिता। ते नबी पाक फरमाते ने चूंकि मां हव्वा जनाब आदम दी बाई पसली तो पैदा की गई है ना, ते पसली विच टेढ़ापन हुंदा है, पसली दे विच थोड़ा जा टेढ़ापन हुंदा है। वो टेढ़ापन कदी सीधा नहीं हो सकदा। इस वास्ते फरमाया अल्लाह दियां बंदियां ते सख्ती ना करया करो, अल्लाह दियां लौंडियां ते सख्ती ना करया करो, ए रब दियां बंदियां ते सख्ती ना करया करो, इन्हां नाल मुहब्बत नाल गुजारा करया करो ना। अल्लाह अल्लाह क्योंकि जिहड़ी गल है वे ओनू तुसीं मुका नहीं सकदे, कढ नहीं सकदे, गुजारा करना पैगा। वो जेड़ा बंदा है ना, बंदा माफी मंगे ना तो बंदा बेचारा सीधा सीधा कहता जी गलती हो गई है ते माफी मैं मंगना, माफ कर दियो। ते बीबियां भैणां माशाअल्लाह जे मंग भी लैन ना माफी ते अद्धे घंटे की बहस तो बाद माफी भी इंज मंगणियां, चलो ठीक है फिर मैं माफी मंग लेनी है, पर गलती है तुहाडी सी है गलती है तुहाडी सी। अल्लाह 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 मैं कुर्बान जावा। इस वास्ते फरमाया है एक गुजारा करो मुहब्बत दे नाल। ते मैं क्या करना भी जिन्हों ते बीवी लब गई ना चंगी माशाअल्लाह ओनू शुक्र करना चाहिए। ते जिन्हों जरा होरवें जी को लब गई है ना ओनू दो काम करने चाहिए ने। नंबर 1 सबर ते नंबर 2 सबर है।
نمبر 1 صبر تے نمبر 2 صبر، تیسری کوئی آپشن اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت آدم تے ماں جی حوا دو جناب جوڑا ہو گیا اللہ فرما دینے بَقُلْنَا یا آدم اسکن انت وزوجک الجنہ اکلا منہا رغدن حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين اے آدم تو تے تیری بیوی ہوا تمہیں جنت اندر رہونا موج کرو جنت دے اندر جتھوں دل کردہ کھاؤ پیو نا لیکن ایسے درخت دے نیڑے نہیں جانا تیرا پھل نہیں کھانا اللہ اللہ نے قربان جاما حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرما دینے مستدرک کے حاکم پردہ دیاما فرما دینے حضرت آدم تے ماں جی حوا جنت میں جو تھوڑی جی دیر رہنے انہی کو دیر رہنے کہ فجر تو لگ کے جویں سورج غروب ہون دا ویلا ہے بس انہی کو دیر جنت دے وچ رہنے نا اندازہ کرو نا یارو اندازہ کرو نا یارو میرے تواڈے ماں باپ اینی کو دیر جنت وچ رہنے تے شیطان کوئی بھی بارہ نہیں کھاتا تو کیویں بارہ کردا ہے کہ دی اولاد پکی پکی جنت اندر رہے اس وقت جو پورا ٹل لاندا ہے سانو روکن دا پورا ٹل لاندا ہے سانو گمراہ کرن دا پورا ٹل لاندا ہے جنت دے رستے وچ بیٹھ کے ابن آدم جنت وچ نہ چلا جائے اللہ اکبر اللہ پھر جناب شیطان نے پہلا حملہ کیڑا کیتا ہے اے بھی یاد رکھ لو شیطان نے پہلا حملہ بندے دے کپڑیاں تے کیتا ہے بندے دے لباس تے کیتا ہے سب تو پہلا حملہ انسان دے لباس تے شیطان نے کیتا ہے لہذا آج بھی یاد کر لے یہ بات جو آپ کی بیٹی کے جسم سے کپڑے اتروائے میں بڑے بڑے غریب ویکھیں اس دور اندر امیر بھی بڑے تے غریب بھی بڑے امیر ایڈا ہے کہ کپڑے دی مل دا مالک ہے غریب ایڈا ہے کہ پہن دی جڑی دی پہن ہے نا وہ دی بچاری جڑی جو نے کمید پائیے وہ دے بازو تو بغیر ہی پائی پھر دیئے اینا کپڑا ہی کوئی نہیں کہ بازو بنا لوے امیر ایڈا ہے کہ کپڑے بڑیا 2 ملہ نے غریب ایڈا ہے کہ دی بڑی دے سر سے لینو چاہے کل دوپٹہ ہی کوئی نہیں اللہ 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 سب تو پہلا حملہ شیطان جڑا ہے وہ انسان دے لباس تے کردہ ہے آج بھی نوٹ کر لو آج جڑا ادارہ جڑا بندہ جڑا تیرے جسم تو کپڑے اتروائے سمجھ لو کہ وہ شیطان دا بیلی ہو سکتا ہے رب والا ہو سکتا کی خیال ہے وہ سکول جہاں پڑھانے والی خواتین جن کے اپنے کپڑے پورے نہیں ہیں فیساں ڈبل تو ڈبل نہیں اسی لب کو نہ سکولہ چا اپنے باڑا نو داخل کروانے ہیں کہ ساڑھے بچے انسان بنن گے انسان کے میں بنن گے انسانہ دا تے کام ہی نہیں ہے انسان جہاں ہوتے ہیں وہاں کپڑا ہوتا ہے لباس ہوتا ہے انسان دے جسم تو کپڑے لوان دی تعلیم شیطان دی تے جے تانو کوئی آج کل پیر لب جاوے نانگے شاہ تے پھر ایتھو تھلے بھی لتھے نے تے اتھو تھلے بھی لتھے نے اجڑا انہا کا پایا ہرے کیوں پایا وہ کی وہ ولی کوئی نہیں جے گالے صدی پائی میں اپنے بزرگوں کی موجودگی میں کہوں گا انجدہ ولی نہیں انجدہ شیطان دا ٹولا ہو سکتا ہے کیونکہ ولیہ دا تے کام ہی نہیں انسانہ دا ایک کام ہی نہیں انسان کے جسم سے کپڑے اتروانا اور کپڑے اتارنا یہ تو شیطان کا کام تے نانگے شاہ ولی کیوں ہو گیا